امام دا جنازہ امام پڑھیں دے لیکن میرے 5 سال کی عمر 12ویں 11ویں امام دا جنازہ پڑھایا شیعہ سنی صلاۃ المومنین تے قبر چ باب النہایس تلقین پڑھدا کھڑائی سیدہ میں ڈردا کھڑا تو میں پھر ہاتھ جوڑی کھڑا میرے کو ان جملے دا نہیں بدل کوئی نہیں جڑے میں گزارش کرنا چاہنا راہ اللہ دل رکھے میں معاف کر دے میں علی دی امام دی قسم شیعہ سنی اطلاع ملی معتمد حرامین جو 5 سال دی زہری عمر رکھن والا اے حسن عسکری دی پاک دا وارث وہ خود جنازہ پڑھا کے دفن پہ کر دے اس حرامی فوجن حکم دیتا ہے گرفتار کر کے میرے دربار چ لے آؤ یہ جڑے میرے فوجاں آئیاں اس ویلے یار میری میت کمی آواز آئی غیب تھی بول گرفتار کرنے والے آ گئے یہ ویلے میرے امام غیب ہویا انہاں 12ویں امام دی حویلی دی تلاشی لئی میں جنہاں جملہ دی معافی منگی ہے انہاں تلاشی لئیے تے 12واں نظر نہ آیا جتیاں داڑھیاں لے میں حسین دی عزت دی قسم انہاں حرام زادیاں 12ویں دی حویلی نہ آگ لا چھوڑی 12ویں دی رضا سے ہجرا کے 12ویں سیدہ دا کل سڑے مندی کوشش سارے کرے آئے میں کوشش پہ کرنا جتنے آئے جتنے جائزہ زوہ خیشات لے کے آئے کوئی بھی اسناد تو خالی واپس نہ جائے میں اپنے رنگت پندہ تو ساں اپنے رنگت پندے آئے انہاں 12ویں امام دی حویلی نہ اے پہلی اگ نہیں جڑی اس حویلی لگی اس تو پہلے بطول دی حویلی نے دروازہ جلایا جلدہ دروازہ نبی دی دھیرے پہلو نے سڑیا موسم شہید ہو گیا بطول دا پہلو زخمی ہو گیا دوری یاکے کاٹھ جری دا محرم دی ڈلی دی گر بطول دیاں دیاں دیا خیمے نہ لگی ہے اور شیعہ سنی اتری دی آگے جناب جعفر صادق دی حویلی نے حرامی علائی ہے اے چوتھی آگائی جڑے 12ویں دی حویلی لگی ہے 12ویں دی ماں کلی سجے دوڑ دے کلی کھبے دوڑ دے انہاں نجس خاتون پوچھے کن گئے حسن عسکری دی پاک دا وارث سین دی آواز آئی اللہ دا امر آئی غیب ہو گئی ہے کنہ جملے دی معافی منگی نہ کتیاں حرام زادیاں 12ویں دی ماں دے ہتھاں کریاں بھوائی کریاں بھوا کے 12ویں دی ماں قیدی کر کے محتمے تے دربار چلایا ہے کنہ دے ہاتھ رابے آواز دی امانت سینہ پہ کریا ہے میں نے آلی نے کتیا بازوانی قسم محتمے حرام